ہاں، نی اگاں ہو کے توں وی رنگا چنی۔ اگاں ہو کے نی مائے، اگاں ہو کے، نی اگاں ہو کے توں وی رنگا چنی۔ اے میرے رانجھے دے ای سارے رنگ مائے، نی جیہڑا رانجھے توں پہلوں سی بت خانہ، بیت اللہ لگے اوہ جھنگ مائے۔ نی ویکھ وانگ شبیر دے ہیٹھ خنجر، تے سکھ ویکھنے دا کوئی ڈھنگ مائے۔ سوز عیسیٰ دے وانگ صلیب اتے، تے رانجھا رانجھا کوکے انگ انگ مائے۔ تے ماں نوں ہیر کہندی، اماں میں ہن دیاں نہیں لائیاں، میں رانجھے نال کدوں دیاں لائیاں نیں۔ اجے آدم دا نام نشان نہیں سی۔ تہاڈے سمجھن دے صدقے۔ اجے آدم دا نی نام نشان نہیں سی، تے لائی رانجھے دے نال پریت مائے۔ نی سجدہ رانجھے نوں کیتا میں اوس ویلے، ہو کوئی شے نہیں سی کعبہ مسیت مائے، مائے۔ کہندی، اماں، میں جیہڑا ایہہ ٹل لا رہیا نا، صرف رانجھے دی تعریف کرن ڈیا، تاں کہ تہانوں کوئی وی پڑھن والا آوے، تہانوں ایہہ نہ محسوس ہووے کہ ہیر کون سی، رانجھا کون سی۔ اک بندہ پچھدا، جی رانجھا کی اے؟ میں کہیا، تیرے گھر چ کنے جی نیں؟ اکھے، 10۔ میں کہیا، گھر دے 10 جیاں نوں ہیر بنا لا، توں اپنے گھر دا رانجھا ایں۔ تے میں کہیا، وارث شاہ نے اوس رانجھے دی گل کیتی جنے پوری کائنات نوں ہیر بنایا تے اوہدا رانجھا اے۔ سماعت فرمانا۔ ہاں، کہندی اے، میرے رانجھے دی مثل نہیں ہور کوئی۔ عطا صاحب، نی اوہدی ذات لاجواب مائے، نی 14 طبق بنے اوہدے نور وچوں، ہو تے اوہدے نور وچوں روشن آفتاب مائے۔ ہتھ پھڑ کے نا ہیر دا کہندی اے، نی تیرا رانجھا آیا کتھوں اے، ہے کتھوں دا اے، کون اے، کتھے سی تے کتھے آیا اے؟ ہن میرے ول ویکھنا، سائیں جلال فرماندے نیں، الف آپ اللہ، اللہ، الف آپ اللہ سائیں رنگ لایا۔ میرے ول ویکھنا، او رانجھا تخت ہزاریوں جھنگ آیا۔ اے کجن سب دے ناموس تے ننگ آیا، تے بخشش عاصیاں واسطے منگ آیا۔ نی رانجھا پار چناں توں لنگھ آیا، تے رلے ہوئے رلاون سنگ آیا۔ اے بانے پہن جلال ملنگ آیا۔ نی لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آ۔ او تہاڈے سنن دے صدقے جاواں، اللہ تندرستی دیوے تہانوں۔ لکھ وار صدقے جیہڑے ڈھنگ آیا۔ یعنی تیرا رانجھا سوہنا کیڈا اے، تیرا رانجھا سوہنا کیڈا اے۔ لو دوستو، خاص توجہ کرنا۔ اگوں ہیر کہندی اے، ہے حسن انوکھڑا رانجھنے نی مائے، ہائے، ہے حسن انوکھڑا رانجھنے دا، ایہہ لکھیا ہویا صحیفیاں ساریاں تے، نی رانجھے یار دی روشنی بہت اچی۔ کڈی اچی؟ کہندی اے، پہنچی عرش دے نال مناریاں تے، رانجھا یار نکھیڑواں جگ وچوں، نی جیویں قطب تارا وچ تاریاں دے، اوہدے کرم دی شرم جلال آؤندی او، نی بیڑے پار کردا ای اوگن ہاریاں دے۔ ایہہ جگ جاندا اے ہیر مشہور ہوئی۔ انج ای اے جی، پورا جگ جاندا اے ہیر بابے دی کڈی مشہور اے۔ تے شاعر لکھدا اے، جگ جاندا اے ایہہ ہیر مشہور ہوئی، کیوں؟ اوہنے ترک کیتا اے ڈھڈوں کھیڑیاں نوں، اوئے متھا تخت ہزارے نوں ٹیک کے تے اگ لائی سو سیدے دیاں سہریاں نوں۔ او تیرے نالوں تے بندیا ہیر چنگی، بھل بیٹھی اے جھگڑیاں جھیڑیاں نوں، سردار جھنگ سیالاں دے رہن والی۔ اوئے کعبہ کہندی اے رانجھے دیاں ویہڑیاں نوں۔ اک بندہ اک ولی نوں کہندا، سرکار جی، طریقت تے شریعت کیہنوں کہندے نیں؟ ہیں؟ شریعت تے طریقت کیہنوں کہندے نیں؟ اوہ فرماندے نیں، پیار شریعت، پیار طریقت، اوئے پیار دا تانا بانا، ایہہ پیار دی دولت ہتھ نہ آوے، او جے نہ ہووے فضل ربانا۔ پیار کسے دا اوئے رد نہ کرنا، تے نہ ظالم نام دھرانا۔ مظہر شاہ، او جنھے پیار نہیں کیتا، اوئے اوہنے جنت مول نہیں او جانا۔ لو دوستو، اک دو بند سید وارث شاہ سرکار دے سماعت فرماؤ۔ جیہڑا پہلا شعر اے، میں تہاڈے سامنے پیش کرن لگا۔ بھائی عطا محمد، رانجھا پلنگ تے ستا اے تے ہیر چھمک لے کے آئی اے۔ انج چھمک مارن لگی اے، انج۔ تے رانجھے دی اکھ انج جس ویلے کھلی اے نا، تے دوواں دیاں اکھاں لڑ گئیاں۔ دو رانجھے دیاں تے دو ہیر دیاں، کنیاں ہو گئیاں؟ لو، ایہہ گل پلے بنھ لو، جدوں وی کوئی کسے دے دل چ جاندا اے، اکھاں تھانی جاندا اے۔ کیہدے تھانی؟ اکھاں تھانی۔ لو جی، اکھاں تھانی دوویں اک دوجے دے دل چ چلے گئے۔ اک بندہ کسے نوں مارن آیا ہووے تے آپ مر جائے۔ ہائے، بندہ مارن جائے تے آپ مر جائے۔ مثلاً کسے نوں زدوکوب کرن جائے تے اوہدے تے رہ جاوے آپ ای۔ میں صدقے جاواں سید وارث شاہ سرکار دے، جس لے ہیر نے انج چھمک انج کیتی اے، اکھ چ اکھ پئی اے نا، تے ہیر پتہ کی، ہن ایہہ گل چیتا رکھنی اے کہ صحابہ کرام فرماندے ہوندے سن، یا رسول اللہ، ساڈے ماں پیو تہاڈے توں، ساڈی ہر شے تہاڈے توں۔ ہن وارث شاہ سرکار دا اس شعر دا ایہہ ترجمہ جے، ایہہ تشریح جے، ایہہ ذہن چ رکھنا۔ ہیر چھمک مارن لگی تے رانجھے دیاں اکھاں چ اکھاں پئیاں تے ہیر ہر کے کی کہندی اے؟ ہاں، ایویں پلنگ تے ہیر سب تھاں تیری۔ گھول گھتیاں ایہہ جوڑا واریا آئی۔ وے ناہیں گال کڈھی ہتھ جوڑنی ہاں۔ ہو، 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 ہتھ لا ناہیں تینوں ماریا ای۔ میرے ول ویکھو، اساں ہس کے وے رانجھیا، اساں رانجھیا، اساں ہس کے آن سلام کیتا، وے آکھ کانوں مکر پساریا ای، وے اسیں منتاں کراں تے پیر پکڑاں، وے تیتھوں گھولیا کوڑ ماساریا آئی۔ جیہڑے فقیر دے در تے آئے ہو، میرے ول ویکھو، کی لے کے جانا جے تے کی ایتھے دے کے جانا جے۔ سید وارث شاہ فرماندے نیں، ہیر رانجھے نوں کہندی اے، سنجی پھراں، سنجی پھراں ترنجنی چین نہیں سی، وے سنجی پھراں ترنجنی چین نہیں سی۔ ایہہ اللہ والیاں نے، اللہ والیاں نے سانوں تاریا ای۔ وارث شاہ ہے کون شریک اس دا، ہو، او جس دا رب نے کم سواریا آئی۔ سجنو، بیلیو، مترو، ایدھر میرے ول ویکھنا۔ ہیر رانجھے دا ہتھ نپ کے نا باپ چوچک نوں جا کہندی اے، ابا جی، میں مجھیاں دا چھیڑو لے کے آئی جے۔ جی، دو بند ہور سنو، اس توں بعد میں اپنا اگلا کلام جلدی جلدی سناواں۔ اوہ اگوں باپ پتہ کہندا؟ کہندا، پتر، ایہہ تے نہیں مجھیاں چرا سکدا۔ اوہنے کہیا، کیوں؟ اوہنے کہیا، ایہدے ہتھ چ ونجھلی اے، گل چ گانی اے، ایہنوں کی پتہ مجھیاں چران دا؟ اگوں ہیر کہندی اے، ابا جی، مینوں اس رب کعبہ دی عزت دی قسم اے جیہدے قبضہ قدرت چ میری جان اے، جنج ایہہ چراندا اے، پوری کائنات تے کوئی نہیں چرا سکدا۔ آئے ہائے ہائے، ہن رانجھا میں دسنا اے کہ کون اے۔ حضرات محترم، ہن سننا۔ اوہنے کہیا، کی تعریف اے وی تیرے رانجھے دی؟ سید وارث شاہ لجپال توں میں ساری زندگی قربان کر دیاں۔ اوہ فرماندے نیں کہ باپ پچھدا اے کی؟ باپ ہس کے پچھدا۔ ہن اس شعر چوں تساں لبھنا کہ رانجھا کون اے۔ باپ ہس کے پچھدا نی ایہہ کون ہوندا، ایہہ منڈڑا کت سرکار دا آئے، ہتھ لایاں ایہدے پنڈے تے داغ پیندا اے۔ ہو نی ایہہ مجھیں دے نہیں درکار دا اے۔ اگوں ہیر کہندی، ابا تینوں دساں ایہہ کون اے تے چاردا کنج اے۔ اگوں ہیر کہندی اے، سگھڑ چتر تے عقل دا ایہہ کوٹ نڈا۔ تے مجھیں بہت سنبھال۔ حلقے چار دا آئے، او ہکے نال، ہکے نال پیار دے ہونگ دے کے تے سوٹا سنگ تے مول نہ ماردا۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ او ہکے نال پیار دے ہونگ دے کے، ہائے، اے سوٹا سنگ تے مول نہ ماردا اے۔ اے مال اپنا جان کے سانبھ لیا وے تے کوئی کم نہ کرے وگاڑدا اے۔ اے وسے نور اللہ ایہدے مکھڑے تے، تے پیا رب ہی رب چتاردا۔ دوستو، کاریگر اوہ ہوندا جیہڑا مسی نوں تے وگڑی نوں ٹھیک کرے۔ انج ہی اے، اج کل تے موٹر سائیکل صحیح کران جاؤ یا گڈی نا، تے کاریگر کول جائیے نا، تے اوہنوں کہیے نا، ایہہ شے خراب اے، اوہ لیندیاں پیندیاں ایہہ کہندا نویں پینی اے۔ ہیں؟ اوہ کاریگر نہیں نا ہوندا۔ میں صدقے جاواں، سید وارث شاہ فرماندے نیں، وچکار ہوشیار دن رات رہندا، اوئے رہی گئی نہ مول وساردا اے۔ اے سبھا رہیاں رونیاں کھبیاں نوں، ہو کڈھ کھوبیوں فیر مڑ تاردا آئے۔ او اے نالے صورت دا بہت ملوک دسے تے نالے بہت ہی عقل وچار دا اے۔ وارث جنہاں نوں ہور نہیں اوئے تانگھ کوئی، اے کم تنہاں دے آپ سوار۔ حضرات محترم، وارث شاہ سرکار دا آخری بند سنو تے اس توں بعد میں پیش کراں اپنا کلام۔ دوستان عزیز، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نا اک مہمان آیا تے چارپائی تے جان لگیاں پیشاب کر گیا۔ گل سن رہے ہو؟ کریم کنوں کہندے نیں؟ جنوں پتہ وی ہووے تے نہ وی پتہ ہووے۔ پتہ سارا ہوندا اے، محسوس ایہہ کراندے نیں کہ سانوں نہیں پتہ۔ حضرات محترم، اوہ بندہ فیر آیا، سرکار نے فیر اوہدی اونج ای سیوا کیتی۔ سرکار نے، ایہہ اندروں کتاب پڑھنا ہیر دی، ایہہ بچہ جے اندر، بھائی تسی جانا، ایہہ بچے کول نا شاپر چ کتاب اے۔ حضرات محترم، میرے ول ویکھو، اوہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فیر اوہدی اونج ای سیوا کیتی، حالانکہ اوہ کڈی بدتمیزی کر کے گیا۔ سرکار نے اونج ای سیوا کیتی تے جس ویلے جان لگا تے اپنے آپ چ مر گیا۔ اپنے تے پچھدا، سوہنیو، مینوں پچھانیا نہیں؟ سرکار فرماندے نیں، جے تینوں میں دس دیندا، توں روٹی نہیں سی کھانی۔ آئے ہائے، میں تیرے صدقے جاواں، تیری ناموس توں صدقے جاواں۔ حضرات محترم، اک بندہ مینوں پچھدا، جی ایہہ درویش روٹی بڑی ورتاؤندے نیں۔ میں کہیا، ایہدا مطلب اے توں درویشاں نوں روٹی دی وجہ توں مننا ایں۔ میں کہیا، کملیا، نہ رب نوں تے نہ درویش نوں کدی لنگر توں نہیں مننا چاہیدا۔ اوہنے کہیا، کیویں؟ میں کہیا، رب روٹی دوے فیر وی رب ہوندا اے، جے نہ دوے تے جے دکھ دوے فیر وی رب اے، جے سکھ دوے تے۔ اس واسطے میرے سوہنے سید وارث نے فرمایا، وارث شاہ، محبوب نوں تدوں پائیے جدوں اپنا آپ گوا لئیے۔ حضرات محترم، رب لجپال، 70 ماواں جنا پیار کرن والا، اوہنے کدی نہیں کہیا میں تینوں سب کجھ دتا، میری عزت کر، یا جیہڑا تینوں میں دتا اوہدے رسپانس دے وچ مینوں کجھ دے۔ ایہو ای شان ماں باپ دی اے۔ حضرات محترم، میں جیہڑا سرکار نے پنج تن پاک دا شعر لکھیا اے، اوہ تہاڈے سامنے پیش کر کے جلدی جلدی اگے جا رہے ہاں۔ ہاں، جیہڑی میں گل سنائی اے تہانوں کہ سرکار دا اخلاق، ہو رانجھے جیڈ نہیں سینہ سرد کوئی۔ رانجھے جیڈ ناہیں سینہ سرد کوئی، تے کوئی تھاں نہیں گرم تنور جیہا، نبی پاک جیہا مرسل اک ناہیں۔ اچی کہو یار، نہیں، بلند آواز نال کہو۔ او نبی پاک جیہا مرسل اک ناہیں۔ او تے نہیں توجہ خاص حضور جیہا، حضرت نوح جیہا او کشتی بان ناہیں۔ حضرت نوح جیہا تے لنگھن پار نہ پہلڑے پور جیہا، او نیکوکار نہ وانگ حسین کوئی۔ ہو تے بدکار نہیں شمر لنگور جیہا۔ اکھاں بند کر کے درود پڑھنا ہے۔ درد مند نہیں فاطمہ جیڈ کوئی۔ اللہ اکبر، صدقے جاواں سید وارث شاہ سرکار دے۔ درد مند نہیں فاطمہ او جیڈ کوئی، تے پتر نہیں عباس سپور جیہا۔ پتر نہیں عباس۔ اک پہلوان نا سجے تے کھبے ہتھ نال درخت پٹدا آ رہیا تے کہندا، ویکھ لینے علی نوں کڈا کو طاقتور اے، اوہدے نال گھلنا اج۔ ایس ہتھ نال پھڑدا درخت پٹدا، ایہدے نال پٹ کے سٹی آؤندا۔ غازی عباس سرکار سن 5-6 سال دے بچے جی۔ اوہ اگے کھلو گئے، اوہنے کہیا، بڑے وی درخت پٹن ڈیا ایں، کی گل اے تینوں؟ غازی عباس سرکار فرماندے نیں۔ اوہ بندہ کہندا، جی علی دی طاقت بڑی سنی اے، اج میں گھلن آیا اوہدے نال۔ لجپال سرکار فرماندے نیں، پہلوں میرے نال تے گھل لے، فیر میرے باپ نال گھلیں۔ او تہاڈے صدقے جاواں۔ اگوں نا اوہ پہلوان پتہ کہندا اے، بڑا مشہور واقعہ اے۔ اگوں کہندا، لے، توں 5-6 سال دا بچہ ایں تے میں تیرے نال کی؟ ہائے ہائے، غازی عباس سرکار کہندے نیں، پہلی گل تے ایہہ وے کہ اسی بچے نہیں ہوندے۔ ہائے ہائے، اسی بچے نہیں ہوندے۔ سرکار نے پھڑ کے دوویں موڈھے لاہ دتے۔ اوہ جیہڑا درخت پٹدا سی، اوہ کہندا، جیہدے بچے چ اینی طاقت اے، اوہدے چ آپ کنی طاقت ہوئے گی؟ اس واسطے پتر نہیں عباس سپور جیہا، پنج تن دے جیڈ نہیں ہوئے بیت کوئی۔ ہو تے شان فخر دے نور ظہور جیہا، علی وانگ، نعرہ حیدری، علی وانگ نہیں سخی دلیر کوئی، تے پہلوان نہیں مرد مشہور جیہا۔ اوئے کیدو جیڈ نہیں ہور مکار کوئی۔ او اتے رد شیطان مغرور جیہا۔ کائنات دا سب توں وڈا سچ، ہنگ جیڈ نہیں ہور بدبو کوئی۔ اوئے بانسدار نہیں ہور کچور جیہا، قبر جیڈ نہیں انتظار کوئی۔ تے پندھ موت دا ٹرن ضرور جیہا، موذی نفس دے اوئے جیڈ پلید نہیں، تے بے غیرتا برا نہ سور جیہا، وارث شاہ جیہا او گناہگار نہیں، تے بخشن ہار نہیں رب غفور جیہا۔ سیتی نا، سیتی وارث شاہ لکھی موت۔ انج نا تھال دے وچ نا اتے کپڑا پا کے، کوئی شے لیا کے تھال چ، ادھر میرے ول ویکھو، جوگی نوں کہندی اے، توں مناظرے نال تے مینوں نہیں بڑا مکالمہ کیتا سیتی نے جوگی نال، اوہنوں منیا ای نہیں سیتی نے۔ جس لے انج کپڑا پایا نا اتے، کہندی، "لے جوگیا، جے دس جے نا کپڑے دے تھلے کی اے تے میں تینوں فقیر من جاں گی۔" سرکار فرماندے نیں کہ رانجھا کہندا اے، "کھنڈ تے چول نیں۔" کی نیں؟ بولو۔ اوہنے کہیا، "لے وی جوگی پھس گیا، میں تے کجھ ہور لیائی آں۔" مینوں ذات دی عزت دی قسم اے، فقیر جو وی بولے اوہ ہو جاندا اے۔ اوہنے جدوں کپڑا چکیا، گھروں کجھ ہور لیائی سی تے ہو اوہ گیا جو جوگی نے آکھیا سی۔ ہائے، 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 ہائے۔ سرکار فرماندے نیں، اوہ چھٹا تیر فقیر دے معجزے دا، چھٹا تیر فقیر دے، تے وچوں کفر دا جو پرو گیا۔ تے رانجھے دے قدماں چ پے کے کہندی، "لے، میں تیرے متھا ٹیک دینی آں، تینوں فقیر وی من گئی آں، جوگی وی من گئی آں۔ ایہہ مینوں صرف اینا دس دے، کھنڈ تے چول کیویں بنائے نیں؟" ہیں؟ تے اگوں رانجھا پتہ کہندا اے؟ ہاں، نی کرے جنہاں دیاں رب حمایتاں نی، حق تنہاں دا خوب معمول کیتا، جدوں مشرکاں آن سوال کیتا، تے تدوں چن دو کھن رسول کیتا۔ میتھوں سنیں توں کملیے سیتیے نی، نی جھیڑا توں کیوں عرض تے طول کیتا۔ خاطر نبی دی سب تحقیق ہویا ہو، اندر شان قرآن نزول کیتا۔ کڈھ پتھروں اونٹنی رب سچے، اوئے کرامات پیغمبری مول کیتا۔ اے وارث شاہ جاں کشف وکھا دتا، اوئے تدوں جٹی نے فقر قبول۔